ਮੈਂ ਪਿਆਦਾ ਜਾਂਦੀ ਇੱਕ ਜ਼ਰਬਤ ਦੀ ਕੀਮਤ ਵਿੱਚ ਹੀ ਕਵੈਨ ਤੇ ਤਾਲਬੇ ਦੁਆ ਸਕਲਾਇਨ ਦੀ ਬੰਦਗੀ ਤੁਲ ਗਈ میرے وطن والےو حیران ہمے اولاد ہندی کیویں باج کسور دے جی لمبا میں پڑھنا ہی کوئی نہیں لمبا پڑھنا ہی کوئی نہیں دامن وقت ہی گنجائش نہیں میں نہیں پڑھدا بطول دربار بابا جی کیویں گئی میں نہیں پڑھدا زہرا سند پیش کیویں کیتی جیڑا سنی بندہ بیٹھے منبر تے کھڑ کے میں معافی مانگ کے ایک سوال دا جواب منگنا شیعہ قوم معاشر تے نہ روسی اللہ دے نام تے جواب ہی اڈے محمد پاک تو بعد پاک محمد دے گھر چا کے لعنتی کیوں اگے ودھ کے زہرا دے پا کے ہتھ تے زور نال کوڑا ماریا ہے تیرا سینہ دکھ دے تین مروبن دا وال نہیں آندا جی میں بسم اللہ کرا ایک سوال دا جواب ہے معافی مانگ کے پوچھتا پیا لعنتی کیوں اگے ودھ کے زہرا دے پا کے ہتھ تے کیوں گھر وچ آن سپاہیاں علی نو رسیاں پائیں جی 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 بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ کرا معافی مانگ کے اگلا وین پڑھدا پیا میری جی بسم اللہ کرا سنی بندہ جواب دے وے ہے لعنتی کیوں اگے ودھ کے کیوں گھر وچ آن سپاہیاں علی نو رسیاں جی بسم اللہ کرا ہتھیار نے جی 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 میں تیریاں نسلاں دا نو کرا جا ہوا جلدی اے جتھے بھابل سیدہ میں منت پیا کرے نا اللہ دے نا تے ڈاستا صحیح لعنتی کیوں اگے ودھ کے زہرا دے پا کے ہتھ تے زور میں بسم اللہ کرا ایتھائی میری مجلس مکدی پئیے جیڑے مجلس سنن دی نیت تے آیو میں نہیں پڑھدا بطول سند پیش کیویں کیتی میں نہیں پڑھدا سند دے پرزے کیویں ہوئے ایک تا میں جل پالیوں پڑھ سکدا بی بی دربار چولیے مدینے دے بدباش محمد دے بوہے تے آئے روز میں علی دیاں دھیاں چاہنیاں پاک محمد دے دروازے تے آئن بطول علی نو باہر بھیج جے نہ آوے آدن سی آپ لگے اسائے محمد دے دروازے نے نہ آگ لائیے ہن تو سا ویکھنا میرے علوں ہے پچھو بطول اگو دروازے پچھو بطول اگو دروازے اینا دروازہ جلائے بی بی کوشش کی تھی ہے میں دروازہ روکا ایک کمینے دھکا مارے اون تھلے بطول تیری کنے آنکھ بس دیئے میں نوڑا سا کنے بس دیئے تلے بطول اتے تاکے ساج پچھتا ہے اتو فوج لاغ گئی حسن حسین منظر چاچا جی ڈٹے قبر رسول تے ٹکر مار کیا دے کہا